خیرات ملی ہے دو گلاں سن دو گلاں نیاز حسین جی کراں جوانی ماڑے نوکراں اچھا نوکراں پر جگر در درد دے رو رو کے ودا دے ساڈا کوئی نہیں میات او جوان والا گوڑے شہر جہاں مہمان کوئی یار شری تمیل فیرس تے حاضری واجب بھئی اچھا اچھا حق نہ جوڑ جی بابا جی بابا نوکراں رات روک ودا دے ساڈا کوئی نہیں میات او جوان والا تہاڈے شہر وچ ہے مہمان کوئی یار شری جگر سمالی پہاڑی مسائب نجڑے ہلکے دے ماتمیاں بیٹھے ہو شام دا زندان ہے بابے دا سر ملے سکری ودی آئی بابے جی دعا گھنا جانا ہولے ہولے بیٹی آگے میرے امام بابا کی گول مدینہ نہیں ہے شام دا زندان ہے آدھی بابا وقت وقت گلے وطن سے توں سمیں دا ادھار پہ لہن دی ایا یا ویڑ کر کے آدھے بابا آتا جو ہمیں میرے گھر ونجر دے بعد میری بھیری کو دنگ نہ کریں آدھے بابا تیری بھیری گواہ ہے نا تیرا قاتل منگیا میں دور لہا دے وہا آدھے اس رنگ جو دور لہن دا رہے بسم اللہ بسم اللہ کرن جوانی امان اوکھے وین بابا جی دعا کرنی اوکھے وین جڑے دھیاں دے پیوں بھیڑی دے بھرا بیٹھ اولاد ملاج اپنے ہوں ہاتھ جوڑ کے ڈھلی رات تیرے تیری منت پیا کرے نا جڑا اولاد واسطے لباس خرید کرے کوشش کی تھی کر پتر نال دھیاں دے لباس ڈھیر گدے کر دین ایمان معلوم دیا دیا بابا شام دے امیران دیا دیا ریشمی لباس پہنیا آدیا بابا میرا ہوا چلا ہے جیڑا کربلا آدیا میرا ہوا چلا ہے جیند دامر گشام غریبا صدقے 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 ماتم کری اور جیند حق بی بی دے پتران دیا ماتم
تشریف رکھیے